فرددناہ الی امہ، اسا موسیٰ علیہ السلام ماں دے ویڑے پچا دیتا ہے کئی تکر عینہا ولا تحزن ولتعلم ان وعد اللہ حق، تاکہ موسیٰ دی امی دے دل دے خوف خطرے دور ہو جان تے پتہ چل جائے موسیٰ علیہ السلام دی امان کہ میرے رب دے وعدے سچے ہوئے۔ اللہ نے وعدہ کیتا ایک بی بی نال، اے بی بی کون ہے؟ اللہ اکبر کبیرہ، اے بی بی بڑی شان والی ہے جدی آغوش اندر موسیٰ علیہ السلام پلے لے۔ بادشاہ نے اعلان کیتا سی مینوں نجومیہ دسیا ہے بھی ایک بچہ پیدا ہونا ہے بنی اسرائیل چ، انہیں جوان ہو کے تیری سلطنت دا تختہ الٹنا ہے، کہندا ہن تو یہ میں یہ منصوبہ بندی کرنی ہے، میں آن نہیں دینا، میں جمن نہیں دینا، میں پیدا نہیں ہون دینا، میں پیدا نہیں ہون دینا۔ اللہ اکبر، اللہ نے کیا اچھا تو نہیں رہن دینا، نہیں رہن دینا، تے سانو رب کنے کہنا پیدا بھی کرانگا تیرے خرچے تے پالاں گا، تیرے خرچے تے۔ اللہ لو سنو ذرا، جناب موسیٰ علیہ السلام آ گئے تے نبی ہندہ ہی سونا ہے، نبی پیدائشی طور تے ہی، بولو یار نبی ہندہ ہی، نبی ہندہ ہی، نبی ہندہ ہی، نبی ہندہ ہی، تیریاں پینگیاں کھانے اللہ نبی بناندہ، ہاں انگریز بنا لیندے نے، اللہ نہیں بناندہ۔ اللہ انہوں نبی بناندہ ہے جڑا صورت دا بھی بادشاہ ہوئے تے سیرت دا بھی بادشاہ ہوئے، جیدی صورت بھی سونی ہوئے، جیدی صورت بھی پیاری ہوئے، پر جڑا سانو ملے آئے وہ سارے سونے آندہ سردار بن کے آیا ہے، جڑا سانو ملے آئے سارے سونے آندہ اوتھے اللہ نے حسن دی اخیرہ کر دیتی ہیں، کسی نو اینا حسن، کسی نو اینا حسن، کسی نو اینا حسن، کسی نو اینا حسن، ساڑھے محبوب دی واری آئی اللہ نے حسن دا ڈیپو ہی کھول دیتا۔ اللہ آئیے سنیے، ام موسیٰ گودی لے کے حیران پریشان نے، جے فرعون پتا چل گیا، جے فرعون دی ایجنسیوں پتا چل گیا انہاں ظالماں میرا پتر کھو کے لے جانے، میرا بیٹا قتل کر دیں گے۔ اللہ اللہ اللہ، لو جی اللہ دے قرآن چ لکھیا ہے 20ویں پارے چ لکھیا ہے، سورۃ القصص اندر لکھیا ہے اوحینا الی ام موسیٰ ان ارضعی ان فَإِذَا خِفْتِ عَلَيْهِ فَأَلْقِيهِ فِي الْيَمِّ وَلَا تَخَافِي وَلَا تَحْزَنِي إِلَّا رَادُّوهُ إِلَيْكِ وَجَاعِلُوهُ مِنَ الْمُرْسَلِينَ۔ اور سن لو اللہ دا قرآن، اللہ کو اللہ مالک کائنات میں فرمایا اسا ام موسیٰ نال وعدہ کر لیا، اے موسیٰ دی امی گھبرانا نہیں، پریشان نہیں ہونا، الارضعی اپنے پتر نو دودھ پلائی جا، فَإِذَا خِفْتِ عَلَيْهِ فَأَلْقِيهِ فِي الْيَمِّ، اے موسیٰ دی امی فَأَلْقِيهِ فِي الْيَمِّ، اللہ ٹینشن نہیں لینی، گھبرانا نہیں، صندوق تیار کر لے، باکس تیار کر لے، بکسا تیار کر لے، جنہوں خطرہ محسوس کرے کہ فرعون دیا ایجنسیوں پتا چل گیا ہے، سپاہیوں پتا چل گیا ہے، صندوق اندر پتر پالنی کنڈا لالنی تے دریاج ہے قرآن سے بلو تے وعدہ رب دا کیے، اللہ دا وعدہ کیے اِنَّا رَادُّوهُ إِلَيْكِ وَجَاعِلُوهُ مِنَ الْمُرْسَلِينَ۔ میں تیرا رب وعدہ کرنا، رَادُّوهُ إِلَيْكَ میں تیری امانت نو واپس موڑ دیاں گا، موڑ دیاں گا۔ اللہ اللہ ایک کم تو کرنا ہے، اللہ جی کی فرمایا تو روڑ دینا ہے، روڑ تو نہیں موڑ میں دیاں گا، روڑ تو نہیں تے موڑ
اے وعدہ ہو گیا ہے، لاؤ جی خبر ہو گئی، ایجنسیاں کو پتہ چل گیا ہے، میں موسیٰ نے صندوق تیار کر لے آئے، تھک نہیں گئے؟ بولو بڑی بڑی دوروں تسی آئے ہو، میں تے اتھوں پتوں کی تو ہیں، تھک گئے ہو گئے؟ اچھا اللہ تعالیٰ سلامت رکھے، ایویں تو ہسدے ہیں وسدے ہیں، اللہ مکے مدینے لے جائے، اللہ جنت لے جائے، اللہ حضور دا ساتھ نصیب کرے، اللہ اپنا تے اپنے محبوب دا جنت دیدار نصیب کرے۔ لو جناب سننا ذرا، صندوق تیار کر لے آئے، اینج چکیا صندوق، بہن بول اٹھی، امی امی خیر ہے میرے ویر نو کتنے نہیں چلی ہے؟ پتر دریا چ روڑن، اماں کی پہ کرنی ہے؟ میرا ویر موسیٰ علیہ السلام میں کدھر پیار کرا گی، میں کدھر چولے چلاواں گی، میں کدھر لاڑ پیار کرا گی، امی جی تو میرا ویر دریا چ روڑن جا رہی ہے۔ بیٹا اللہ نے وعدہ کر لے آئے، اللہ نے وعدہ کر لے آئے، رادوہ الیک، میں تیرا پتر تیری گودی واپس موڑ دوں گا۔ دریا چ روڑ گئی، میں دریا چ روڑ، بہن کو رہا نہ کہ امی میں بھی تیرے نال ہی جانا ہے، پیچھے آ گئی۔ ماں دا بھی کلیجہ کمب رہا ہے تے تھی دا بھی کلیجہ کھپ رہا ہے۔ اللہ کہندے نے گھبرانا نہیں تو بس روڑنا ہے، پھر ویخ میری قدرت دے نظارے۔ اللہ جی ماں بیچاری کو ایڈا حوصلہ کتھوں کہ پتر نوں میں اتھی دریا چ روڑ دیواں۔ آواز آئی جے تم مائیں میں رحمان ہاں، اللہ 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 کل کائنات دی ماواں دا پیار مل جائے، رحمان دے پیار دا مقابلہ نہیں۔ اللہ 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 ماں دی مٹھڑی بولی سینہ ٹھار دیے، سونا کہہ کے ماں جد واجہ مار دیے، ماں دی مٹھڑی بولی سینہ ٹھار دیے۔ اللہ جنہ دیا ماواں ٹر گیا نے جنت دے دے، جنہ دیا زندہ نے اللہ صحت والی ایمان والی زندگی دے دے۔ ماں دی مٹھڑی بولی سینہ ٹھار دیے، سونا کہہ کے ماں جد واجہ مار دیے۔ اللہ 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 تو دے فرمانا، خواب دے وچ وی پاوے پتر ڈر جاوے، خواب دے وچ وی پاوے بیٹی ڈر جاوے، ماں ڈیوٹی دیندی پہرے دار دیے، ماں ڈیوٹی دیندی پہرے دار دیے، سونا کہہ کے ماں جد واجہ مار دیے، ماں دی مٹھڑی بولی سینہ ٹھار دیے، سونا کہہ کے ماں جد واجہ مار دیے۔ جملہ بڑے پیار والے، بڑی لذت والے۔ ماں دے تابے دار اویس نے دسیا، ماں دے تابے دار، ماں دے تابے دار اویس نے دسیا، ماں دے تابے دار اویس نے دسیا۔ کی دسے؟ ماں تے لوگو گھر وچ فصل بہار دیے، سونا کہہ کے ماں جد واجہ مار دیے۔ اللہ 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 کلیجہ کمرے آئے، سٹیا دریا چ۔ ایک جملہ قرآن نے دسیا سنے جی، دریا چ روڑ کے نا تے تھی نو بلایا، پتر پورا جی امی جی، فرمایا دریا دے کنارے کنارے ٹری جا تے نا انج کر کے نا ویکھی پورا چہرہ کر کے۔ وقالت لأخته قصي فبصرت به عن جنوب، فبصرت به عن جنوب، فبصرت به عن جنوب۔ اللہ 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 میری بیٹی کنارے کنارے ٹری جا،
पूरा चेहरा करके ला वेखी शक न पै जाए, तिरछियां निगाहां नाल वेखी किते झाड़ियां च अड़दा ते नहीं। अल्लाह गल्ला अल्लाह भैन जा रही है किनारे किनारे, सामने फिरौनी महल्ला है, इन्हां दियां बीवियां ते वजीरां दियां बीवियां पिकनिक मनाण आईयां, इंजॉय करन आईयां। संदूक ओदा वेखिया है, कहन लगी असीं ये संदूक कैसा है, पकड़ो पकड़ो। संदूक पकड़िया गया, जदों बाहर कढिया दरवाजा खोलिया, विचों जानवर दा बच्चा। फिरौन दी बीवी कहती है ते मेरी अखां दी ठंडक है, एडा सोहना, एडा सोहना, हीरियां नालों सोहना, एडा सोहना किसी अख ने तकिया नहीं। ते नाल ही अपने खामद नूं कहन लगी साडे कोल किहड़ा यकीनी रिपोर्ट है, ये बनी इसराइल दा होएगा, पता नहीं किहड़े खानदान दा। ला इनू मारना नहीं, इनू कतल नहीं करना, या तो पुत्र बनावांगे ते या कोई फायदा उठावांगे, इहदे कोई फायदा उठावांगे। अल्लाह अल्लाह अल्लाह। हजरत गिरामी फिरौन दी बीवी कहन बेचारा खरे कदों दा चलिया ते कित्थों चलिया, भुख ते लगी होनी है ना, बुलाओ कोई सियाणी जी दाई लियाओ, उन्होंने प्रोटोकॉल देंगे, पैसे देंगे, साडे बच्चे नूं दुध पिलाए। साडे बच्चे नूं जिहड़ी सब तो नफीस दाई सी ना, टोरी दाई नखरे वाली, उन्होंने लिया गया, आई जरा बड़े बड़े मान नाल आई। अल्लाह कहते मैं मूसा अलैहिस्सलाम दे दिल च बात बिठाई, पीना ए दुध पीना, ए दुध पीना। सानू भी वड्डे कह गए सन ए दुध पीना, असा कदे नहीं पीता। हाँ होर बड़े ने पीने वाले, और जेडे अल्लाह ने साडे वास्ते हलाल कीते ने ना, अलहमदुलिल्लाह पीने, मज्जां दा भी पीने, गावां दा भी पीने, बकरियां दा पीने, दाचियां दा पीने, और नहीं पींदे जेड़ा खैरुल्लाह दी न्यास बन के आए ओ पीने, जेड़ा अल्लाह दे नाम ते। लो जी आवाज दिल च बिठाई कि अज पीना। सोनिया मैनू भी पता तेनू भुख लगनी है ते तेनू पीना पैना है, अज तेनू पियाना ते तेरी अम्मी दा ही पियाना, अज तेनू पियाना ते हर्रमना अलैहिल। तवज्जो, भैन कोल खड़ी है, मंदिर वे खड़ी है, ते किसे कलाड़ी दे दिमाग में नहीं आया पुछ लिए कुड़िए तू कितों आई, किसे पूछया ओ पुछ किवें सकदी सी, अल्लाह वादे पूरे कर रहे है। एक दाई आई नहीं पीता, दूसरी आई ते सैड ते होके ना कमाल है, मैं ते बच्चे नूं इंज थोड़ा जिहा प्यार करा ना ते बच्चे तो मैनू चंबड़ी जा, ऐ ते एडा नखरे वाला पींदा ही नहीं पिया, ऐ ते पींदा ही नहीं पिया। दूसरी बुलाओ नहीं पीता, तीसरी बुलाई नहीं पीता, ते भैन भी कोल खड़ी बोल उठी। पता की बोली? ऐसा जुमला मैं वीर वास्ते बोलिया, मेरे रब नूं चंगा लग्या, अल्लाह ने कुरान बना के मेरे कमली वाले दे सीने ते उतार दिता। क़ालत हल अदुल्लुकुम अला अहलि बैत। आज काबू ते आ गया, आज मैं तेन रज रज के कुरान सुनाने। क़ालत हल अदुल्लुकुम अला अहलि बैत। आंटी बाजी भैणा खाला तैनू मैं एक अहले बैत दसा, मैं तो एक थके थके हथ नहीं खड़ा कर दे जरा, मैं तैनू एक अहले बैत दसा, यगफिरूनहु लकुम व हुम लहु नासिहून। ओ इहदे नाल प्यार भी बड़ा करेगी, तेरे दा दुध भी पी लवेगा, ओ बच्चों के हक बड़ी चंगी है, ओ बच्चे दे हक बड़ी सियाणी है, मेरे भरा ने भी ओदा पीता सी, मेरे वीर ने भी ओदा पी लेगा। हाँ दस केड़ी? अपनी अम्मी का पता दे दिता। किहदा पता दिता? बोलो, अपनी अम्मी का एड्रैस दे दिता है। आ गए बीबी आ बच्चा मिलया है, ते बच्चा VIP है, वेख किड्डा सोहना है,
کسے آکنے دا سونا تکیا نہیں، فرانی محلان دا بچائے، پروٹوکول ملے گا، سروس ملے گی، جاب ملے گا، اللہ کو اللہ تنخواہ ملے گی، پیسہ ملے گا، انہوں دل پھیلانے۔ جناب موسیٰ نے سینے لایا، اتو آواز آئی، اے موسیٰ ہر دیر نہ کری، بھوک تینوں بھی لگی ہے، تے تیرے پیار دیا پیاسا تیری ماں بھی لگیاں، دیر نہ کری، جلدی پی لے، جلدی پی لے، تیرے پیار دی منزل آ گئی۔ جناب موسیٰ علیہ السلام نے فر پینا شروع کر دیتا، ساری کھڑیاں نا سیر، شکر ہے ایڈا نخلیڑا کسے دا نہیں پیتا، ایدہ پی لے۔ اور انہوں کہو بھی تینوں نا پروٹوکول پورا ملے گا تو اتھے آیا کر فرعون دے دربار چ، بچے نو بی بی ہے نا بڑا وی آئی پی بچہ ہی دسل کنوں نہیں نے اے نا انہوں دودھ پلانا ہے، بڑی خدمت ہوئے گی، پیسہ ملے گا، اتھے آیا کر۔ ایڈی ویلی میں نہیں، ایک بچے نو دودھ پیان واسطے میں درباراں تے گیڑے کر دی پھراں، ایتھے لے آیا کرو تے میں پیا دیا جی، ایتھے لے آیا کرو۔ تے پھر وکھریاں ہو گیا، میٹنگ کر لا پیاں بھی اور کون لے آیا کرے گا، اتنا پند بچہ ہے، گرمی بھی ہوئے گی، دھوپ بھی ہوئے گی، انہوں منت اللہ کرو بھی کرم والیے، انہیں کسے دا نہیں پیتا، تیرا انہوں پی لے، تو مہربانی کر نہ کر، گھر ہی رکھ لے، ایتھے ہی چل پیائی جا، مہینے بعد تیری تنخواہ گھر آ جائے کر۔ یہ بندوبست کون کر رہا ہے؟ اور اینو اللہ کہندے نے، اور چلیا ایسے پیارے رب نو چھڑ کے تیریے تے ٹکرا ماردا پھرنے، ایسے اللہ نو چھڑ کے مویا تو جا کے پتر منگدا پھرنے۔ ایک گل ہور بھی یاد کر لو، اللہ اللہ بہن نے کی کیا سی، حل ادلکم علی اہل بیت، اللہ موسیٰ علیہ السلام دی بہن نے اپنی امی نو اہل بیت کے آئے، موسیٰ علیہ السلام دی امی نو قرآن میں اہل بیت کے آئے۔ اب جملہ میں سارے کو سننا ہے، قرآن میں موسیٰ علیہ السلام دی امی نو اچھی بول لو تے پھر میرا عقیدہ بھی سن لو، جے موسیٰ علیہ السلام دی امی اہل بیت تے میری امی عائشہ بھی اہل بیت، جب موسیٰ علیہ السلام دی امی قرآن دی بولی اندر اہل بیت، میری اماں خدیجہ الکبریٰ بھی اہل بیت، میری اماں حفصہ بھی اہل بیت۔ اللہ اللہ نبی کا گھرانہ بڑی شان والا، نبی کا گھرانہ بڑی شان والا ہے، یہ آشیانہ بڑی شان والا، اے نبی دا اہل بیت، اے نبی دا گھرانے۔ اللہ اللہ دا وعدہ کی سی، اِنَّا رَادُّوهُ إِلَيْكَ وَجَاعِلُوهُ مِنَ الْمُرْسَلِينَ، میں تیرا پتر واپس کر دے آؤں گا، تیری امانت تیرے بیڑے پہنچا دے آؤں گا۔ لاؤ جی موسیٰ علیہ السلام آ گئے، کی دیکھو نے پھر قرآن بولیا فَرَدَدْنَاهُ، اتھے کیا سی، اِنَّا رَادُّوهُ، ہم لوٹائیں گے، ایتھے کی کیا ہے، فَرَدَدْنَاهُ إِلَىٰ أُمِّهِ، اسم موسیٰ علیہ السلام ماں دے ویڑے پہنچا دیتا ہے، کئی تکر عینها ولا تحزن ولتعلم ان وعد اللہ حق، تاکہ موسیٰ دی امی دے دل دے خوف خطرے دور ہو جان تے پتہ چل جائے موسیٰ علیہ السلام دی اماں کہ میرے رب دے وعدے سچے ہویا کر دے، میرے رب دے وعدے بولو